فرمایا من صبر علی حر مکہ من نہار، جڑا بندہ مکہ شریف دے دن ویلے مکہ شریف دی گرمی دے اوتے تے دھوپ دے اوتے صبر کرے، مکہ شریف دی گرمی نو برداشت کرے اور صبر کرے، تباعد من نار جہنم مسیرۃ 100 عام، اللہ تعالیٰ 100 سال دی مسافت دے برابر اس نو جہنم تو دور کر دے، جڑا اتھوں دی گرمی تو صبر کرے، شکوہ نہ کرے، واہ ویلا نہ کرے، اپنی بڑی گرمی مر گیا، شکوہ زبان تے نہ، شکوہ کرن دے نال کیا مصیبت ٹل جاندی۔ سانو تو اجے یہ بھی عقل نہ آئی، اسی گل گل دے اوتے شکوہ کر بیٹھے ہیں، کوئی تکلیف آ جائے، بیماری آ جائے، پریشانی دا اظہار کرنے ہیں، بے صبری دا اظہار کرنے، آئے مر گیا، آئے مر گیا، تکلیف بڑی ہے، درد بڑا، یہ کہنے نال کہ مینوں درد بہت ہے، تکلیف بہت ہے، کیا تکلیف ہے کوئی کمی واقع ہو جاتی؟ آپ پچھڑ گرمی، ہوں تو خیر ماشاءاللہ موسم ٹھیک ہو گیا، گرمی بڑی سی یار، آج بڑی گرمی پئی، ہوئے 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 بڑی گرمی پئی، بھئی یہ کہنا گرمی بڑی پئی ہے، کیا اس دے وچ کوئی افاقہ ہو جاندہ ہے؟ مصیبت تے باقی رہے گی، تسی اوندا ذکر کرو یا نہ کرو، شکوہ کرو یا نہ کرو، صبر کرو یا بے صبری کرو، مصیبت تو اپنے وقت تے جائے گی، البتہ اس نو برداشت کرنا، اس تے صبر کرنا، ان دے تے اجر ہے کہ ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والوں دے نال ہے، تے جڑا بے صبری کرتا ہے مصیبت تے نہیں جائے گی لیکن اجر بھی چلا جائے گا، وہ جڑا ثواب ملنا سی وہ بھی چلا جائے گا۔ تو مکہ شریف گرم علاقہ ہے، جنہ دنوں میں آپ اتنے رضائیاں پانے ہاں، سردی ہوندی، سخت سردی، اتنے پکھے لگے ہوتے، ٹی وی تے ویکھیا ہونا تسی، نمازی نماز پڑھ رہے ہیں، اتنے سیاڑما ہوتا ہے، اتنے پکھے چل رہے ہوتے ہیں، گرم خطہ ہے، تو گرمی تو اتنے ہے، لیکن مکہ شریف دی گرمی دے اتنے صبر کرنا، اس دے اتنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجر دی نوید سنائی ہے کہ فرمایا وہ بندہ جڑا مکہ شریف دی گرمی تے دن دی گرمی تے صبر کرے گا، حق تعالیٰ جہنم دی اگ تو اس نو 100 سال دی مسافت دور فرما دے۔